تمام دوستاں نوں شہباز سلوکی والیے دی طرفوں السلام علیکم۔ جناب، میرا چینل پنجابی نظارے، ایہنوں سبسکرائب کر دیو۔ تے اج جیہڑی تہانوں نظم سنان لگے آں، ایہہ جناب اک بس وچ ویکھیا، سفر کیتا تے ویکھیا دنیا کیویں موبائل استعمال کردی اے، بساں چ، گڈیاں چ۔ اوہدے تے نظم لکھی اے، امید کرنا کہ تہانوں ضرور پسند آوے گی۔ پنڈوں شہر جان لئی میں بس وچ وڑیا، سیٹ اتے بہہ کے بیگ جھولی وچ دھریا۔ پنڈوں شہر جان لئی میں بس وچ وڑیا، سیٹ اتے بہہ کے بیگ جھولی وچ دھریا۔ چار چفیرے جدوں نظر دوڑائی اے، موبائل اتے بزی ویکھی کل میں خدائی اے۔ چار چفیرے جدوں نظر دوڑائی اے، موبائل اتے بزی ویکھی کل میں خدائی اے۔ کوئی ہیڈ فون لا کے تے گانے سنی جا رہیا اے، کوئی گیم کھیڈ کے تے دل پرچا رہیا اے۔ کوئی ہیڈ فون لا کے تے گانے سنی جا رہیا اے، کوئی گیم کھیڈ کے تے دل پرچا رہیا اے۔ کوئی واٹس ایپ اتے چیٹ کری جاندا سی، کوئی فیس بک اتے فوٹو بھری جاندا سی۔ کوئی واٹس ایپ اتے چیٹ کری جاندا سی، کوئی فیس بک اتے فوٹو بھری جاندا سی۔ کنے آ گئے لائک تے کنے آئے کمنٹ اے، کوئی پیا ویکھدا سی بیٹری کنے پرسنٹ اے۔ کوئی آئیاں کالاں نوں چیک کری جاندا سی، کوئی بہہ کے SMS پڑھی جاندا سی۔ کوئی آئیاں کالاں نوں چیک کری جاندا سی، کوئی بہہ کے SMS پڑھی جاندا سی۔ کوئی کسے مسئلے تے ڈیبیٹ ویکھی جاندا سی، کوئی ایویں آن لائن ریٹ ویکھی جاندا سی۔ کوئی کسے مسئلے تے ڈیبیٹ ویکھی جاندا سی، کوئی ایویں آن لائن ریٹ ویکھی جاندا سی۔ کوئی ریسلنگ لا کے تے زور ویکھی جاندا سی، کوئی کسے میچ دا سکور ویکھی جاندا سی۔ کوئی کیلکولیٹر دے بٹن دباندا سی، کنی ملو سیلری حساب پیا لاندا سی۔ کوئی وائی فائی دی ٹرائی کری جاندا سی، گیس کر کر کے پاس ورڈ پیا لاندا سی۔ کوئی وائی فائی دی ٹرائی کری جاندا سی، گیس کر کر کے پاس ورڈ پیا لاندا سی۔ اک تے زیادہ ای قہر ڈھائی جاندا سی، گھڑی موری بیٹری نوں کڈھی پائی جاندا سی۔ اک تے زیادہ ای قہر ڈھائی جاندا سی، گھڑی موری بیٹری نوں کڈھی پائی جاندا سی۔ ہر بندہ انج سی موبائل وچ رجھیا، رب جانے کیہڑیاں سی سوچاں وچ کھبھیا۔ اک تھاں ڈرائیور نے بریک ذرا لائی اے، مٹھی مٹھی آواز دتی سب نوں سنائی اے۔ اک تھاں ڈرائیور نے بریک ذرا لائی اے، مٹھی مٹھی آواز دتی سب نوں سنائی اے۔ اینے وچ بس دی باری یارو کھڑکی، زور نال آئی آواز بجلی جیویں کڑکی۔ ساریاں نے کناں وچوں ٹوٹیاں اتاریاں، ساریاں نے کناں وچوں ٹوٹیاں اتاریاں، کر لئے نیں کن کھلے ساریاں سواریاں۔ غصے نال کنڈکٹر کہندا، میں تہانوں آہنا واں، او سن لو میری، میں بھونکی جانا واں۔ پڑھے لکھے نیو ٹیکنالوجی دے پترو، پچھاں وی میں جانا، چھیتی نال اترو۔ اگر پسند آوے تے ایہنوں لائک ضرور کرو۔ اک واری فیر ریکویسٹ اے، ساڈا چینل پنجابی نظارے، ایہنوں ضرور سبسکرائب کرو۔ مہربانی۔